جڑا بندہ دن دے اندر ہزاراں دی تعداد اندر لا حول ولا قوت الا باللہ پڑھدا رہندا ہے، اللہ او دی زندگی مصیبتاں پریشانیاں تو پاک فرما دیندے نے۔ یار میرے سمیت غور کرو، ہاں کل جمعرات دا دن گزر گیا، اکثر بھرا کہندے نے شیخ صاحب بیٹا نہیں ملیا، صحت نہیں ملی، قرضہ نہیں اتریا، شیخ صاحب میں فلانی ٹینشن اندر ہاں، فلانی ٹینشن اندر ہاں۔ میں فیصلہ آباد دو جمعے دے ذریعے تہانوں یہ گل پوچھن آیا، کل کنی ہزار دفعہ لا حول ولا قوت الا باللہ پڑھے آجے، فجر تو بعد کنی 100 دفعہ پڑھے آجے، زور تو بعد کنی 100 دفعہ پڑھے آجے، عصر تے مغرب دے درمیان کنی دفعہ پڑھے آجے۔ اور میرے بھائی جے تو لا حول ولا قوت الا باللہ دے حسار اندر اپنے آپ نو نہیں نہ رکھ دا، تو جان بجھ کے اپنے آپ نو دکھاں دی وادی اندر سٹھیا ہے۔ سائیکل چلاندا مڑ سائیکل چلاندا، اپنے بستر تے لیٹیا تے اپنی دکان تے بیٹھا، کسرت دے نال اللہ دا ذکر کریا کر، گھر داخل ہون لگا بسم اللہ پڑھیا کر، گھروں باہر نکلن دی دعا پڑھیا کر، واش روم جان لگا دعا پڑھیا کر، واش روم چو نکلن لگا دعا پڑھیا کر۔ ادھر ویکھ گھر چ تو 38 باری بھی داخل ہوئے نا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، غصہ نہ کریو، میں جدی پشتی اہلے دی ساروں ویکھیا ہے، اللہ جاندہ ہے انہاں دا ذکر وال اینا دھیان ہے کہ گھر دی اندر سنت دے مطابق سلام بھی نہیں کر دے، کثرت دے نال سلام بھی نہیں کر دے۔ اوے اذکار دا اہتمام کرو، وظائف دا اہتمام کرو، دعاواں دا اہتمام کرو، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑے ذکر دسے نے انہاں دا اہتمام کرو۔ فرمایا میں زندگی خوشحال کر دیاں گا، مبارک کر دیاں گا۔ اے تو انہوں پتہ ہے صبح و شام دی اذکار اندر ایک ذکر ہوندہ ہے، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم۔ ایک صحابی بیان کر دے نے، نبی علیہ السلام نے فرمایا ہی جیڑا بندہ ہے وظیفہ پڑھ لوے نا، او دی زندگی اللہ تکلیفاں مصیبتاں دکھاں تو پاک کر دیندے نے۔ او فرماندے نے میں ساری زندگی پڑھ دا رہا، اللہ پاک نے میں ساری زندگی روحانی جسمانی بیماریاں تو محفوظ فرما کے رکھے۔ اور جدو انہوں نے حدیث بیان کی تھی نا تو جو میرے رکھے ہو انہوں نے فالو جو ہے سی تے ایک بندہ بول کے کہنے لگا حضرت جی تسی فرماندے ہو میری انہاں دعا دی وجہ تو زندگی بڑی مبارک رہی ہے، پاکیزہ رہی ہے، فتنیاں تو بچ کے رہی ہے، اللہ نے روحانی جسمانی بیماریاں تو بچایا، تو انہوں دے فالج ہویا ہے۔ حضرت فرمان لگے جدن فالج ہویا ہے ادھر میں دعا پڑھنی بھول گیا سا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی مخلوق بندے دا نقصان نہیں کر سکتی جڑا اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق پڑھدا ہے۔ میں کتاب الاذکار دے چند نسخے لے کے آیا، باہروں حاصل کر لیا جے۔ اور لوگوں اذکار والی زندگی برکتاں والی زندگی جے، اذکار والی زندگی خوشی والی زندگی۔ رسول پاک علیہ السلام دی ایک حدیث اندر میں پڑھیا ہے، نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ صبح دے ذکر کردا ہے، شام دے ذکر کردا ہے، اوے بالخصوص رات لیٹن لگے اپنے بستر تے باوضو لیٹیا کر۔ آیت الکرسی سورۃ البقرہ دی آخری دو آیتاں، قل یا ایھا الکافرون، آخری تینوں کل اللہ تبارک و تعالی نظر بد تو، جادو تو، حسد تو، روحانی جسمانی بیماریاں تو پاک زندگی عطا کردہ ہے۔ جنی خرابی جنی بے چینی ہے، اے قرآن پاک میرے ہاتھ اندر ہے، کلمہ پڑھ کے جس بندے دی زندگی اندر جنی بے چینی زیادہ ہے وہ ذکر دی اندر اس قدر زیادہ غافل ہے۔ رسول پاک علیہ السلام فرماتے ہیں جیڑا بندہ لغویات تو بچ کے ذکر فکر دے نال وقت گزاردا ہے او انجی سمجھو کہ ایک بندہ جا رہا ہے او دے مگر ڈاکو لگا ہے، او دے مگر چور لگا ہے، او دے مگر او دا دشمن لگا ہے۔ قریب سی کہ او دشمن او دا انہوں پکڑ لوے، لیکن وہ اچانک ایک کلے دے اندر داخل ہو گیا تے انہیں دروازہ بند کر لیا، دشمن جڑا ناکام ہو کے پیچھے ٹر گیا۔ نبی علیہ السلام نے فرمایا شیطان بندے دا دشمن ہر ویلے بندے دے مگر لگا رہندا ہے، تے جدوں بندہ ذکر کثرت دے نال کردا ہے او ذکر دے کلے اندر آ جاندا ہے، اللہ پاک شیطان نو ناکام دے برباد فرما دیندے نے۔ اور جیڑا بندہ کثرت دے نال ذکر نہیں کردا
وَمَن يُعْرِضْ عَن ذِكْرِ رَبِّهِ يَسْلُكْهُ عَذَابًا صَعَدًا۔ غالباً اللہ پاک نے سورہ جن اندر فرمایا جیڑا بندہ ذکر دا اہتمام نہیں کردا، فرمایا اسی انہوں دکھاں دی وادی اندر لے جانے ہیں، اسی انہوں تکلیفاں دی وادی اندر لے جانے ہیں، دن بدن بربادی وال ٹر جاندا ہے، دن بدن اجڑدا چلا جاندا ہے، دن بدن ویران ہوندا چلا جاندا ہے، دن بدن عذاباں وال چلا جاندا ہے۔ کہ فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى۔ اللہ پاک نے قرآن پاک دی واضح آیت اندر آکھے ہے جیڑا ساڑھے ذکر تو منہ موڑے گا لغویات چ پہ جائے گا، بیہودہ مذاق اندر پہ جائے گا، نہ انہیں صبح دے اذکار پڑھے، نہ شام دے پڑھے، نہ رات دے پڑھے، نہ انہوں گھر داخل ہون دی دعا یاد، نہ باہر نکلن دی دعا یاد، نہ غمی خوشی دی دعا یاد، نہ کوئی تعزیت دی دعا یاد۔ فرمایا جس بندے دی زندگی ذکر تو خالی ہوئے گی، اللہ فرماندے نے اسیوں دی زندگی تنگ کر دیاں گے۔ ہن مینوں ایمانداری نال دسو ہاں ساڈی نوجوان نسل کیڑے پاسے نے؟ اسی سمجھیا کہ ساڈے دکھ ٹرن گے، میں دبئی ٹر گیا، امریکہ ٹر گیا، یوکے ٹر گیا۔ اوے کرماڑے ہو اپنے ماں باپ دے قدماں چ زندگی بسر کرو، اپنے اتھاریاں چ زندگی بسر کرو، اپنے بیوی بچیاں کو زندگی بسر کرو، اپنی زندگی نو ذکر والا تو بنا لے، اللہ پاک تینوں دوواں جہاناں دے خزانے عطا فرما دین گے۔ بیماریاں دا علاج اللہ پاک نے ذکر اندر رکھیا، جے مصیبتاں دا علاج ذکر اندر آئیے۔ جڑا میں دوسرا عمل بیان کرنا چاہنا، حفاظتی پیکج میں بیان کرنا، ہر بندہ پریشان، ہر بندہ دکھی، ہر بندہ بے چین، ہر بندہ بے قرار، ہر دوسرا بندہ اپنی زندگی تو تنگ تنگ نظر آندا ہے۔ فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزی انہم اجرہم بأحسن ما کانوا یعملون۔ لو جی میں ایک دعا کرنا، محبت نہ آمین بھی کبھو تے عمل کرن دا بھی ارادہ کرو، اے غفلتاں چو باہر نکلو، اپنی اولاد نو غفلتاں دی زندگی چو باہر کڈو، اپنی بیٹی دی فکر کر۔ ویسے میں چھوٹا جا سوال کرنا، کدی اپنی بیٹی کو آیت الکرسی دا ترجمہ بھی سنے؟ اے تے کہنا ہے بیڑا غرق ہو گیا، اے تے کہنا ہے بے چین بے آباد، کدی نماز دا ترجمہ بھی سنے؟ او تینوں خود نماز دا ترجمہ نہ آئے، اپنی اولاد کو نماز دا ترجمہ کی سنے گا؟ سب نالو بڑا ذکر نماز دے، سب نالو بڑا ذکر قرآن پاک دی تلاوت دے۔ جیڑا بندہ اللہ پاک دے ذکر دے اندر رہندا ہے، اللہ پاک انہوں حفاظت والی زندگی دیندا ہے، اللہ پاک انہوں خیر و برکت والی زندگی دیندا ہے۔ آئیے حضرات ذی وقار میں دوسرا عمل بیان کراں۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ جے چاندے ہو اللہ پاک توانوں لڑائی جھگڑے تو بچائے، فتنیاں تو بچائے، ازمیشاں تو بچائے، اللہ پاک توانوں ایمان دی مٹھاس عطا فرمائے، اللہ پاک توانوں برکتاں تے بہاراں عطا فرمائے، اللہ پاک توانوں دکھاں تے مصیبتاں تو بچائے۔ پھر ہر عمل نبی پاک دی سنت دے مطابق کریا کر۔ آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر میں پیغام دینا چاہنا، او اللہ دے بندو سنت برکت ہے، سنت نور ہے، سنت شفا ہے۔ اصل چنا قصور ساڈا بھی ہے، میرے حال بیکھیو ذرا، قصور ساڈا بھی ہے۔ اسی نے تانوں جمعہ دے اندر تے جلسیاں دے اندر صرف اینی گل ہی دسی ہے کہ رفل دین سنت ہے، صرف اچھی آمین کہنا سنت ہے، صرف پیراں نہ پیر لگانا سنت ہے، صرف سینے تے ہاتھ بڑھنا سنت ہے۔
اور بھائی عبادات اندر سنت ہے تے صحت اندر بھی سنت دا خیال کریا کر، تجارت اندر بھی سنت دا خیال کریا کر، سیاست اندر بھی سنت دا خیال کریا کر، اخلاق اندر بھی سنت دا خیال کریا کر۔ زندگی اندر ازمیشاں، بربادی، بے چینی، بے قراری اور زندگی دی پریشانیاں دی ایک سب نالوں بڑی وجہ سیاست اندر نبی پاک دی سنت نہیں، تجارت اندر نبی پاک دی سنت نہیں، معاملات اندر نبی پاک دی سنت نہیں، اخلاق اندر نبی پاک دی سنت نہیں۔ اپنے جڑے معاملات کر دیو سنت دے مطابق کرو۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرضے دا لین دین نہیں نہ کردا، توجہ رکھنا، جڑا بندہ قرضے دا لین دین نہیں کردا، لڑائیاں تے ہوندیاں نے، جھگڑے تے ہوندے نے، بندے تے لے دے کے مکر جاندے نے، پر قرضے دا لین دین کر لگا جڑا بندہ لکھے نہ اللہ دے تے اتنا ناراض ہو جاندا ہے، رب دی دعا ہی قبول نہیں کردا۔ جدوں بھی کسے دے نال لین دین دا معاملہ کرو، گواہ بناؤ، تحریر کرو رسول اللہ دی سنت۔ بلکہ تسی مولانا مظہر اقبال حافظہ اللہ کو پوچھ لو، اے تیسرے سپارے اندر جڑے قرآن پاک دی حروف دے لحاظ دے نال سب نالوں بڑی آیت ہے نا، او دی اندر اللہ پاک نے قرض دے معاملات لکھن دا حکم فرمایا ہے۔ معاملات اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت عمل کر، اور تجارت اندر نبی پاک دی سنت عمل کر، معاملات اندر سنت نہیں۔ ویکھ لو عدالتاں آباد ہو گئیاں، جیلاں آباد ہو گئیاں، ویکھ لو ساڈے ملک دی حالت کی بن گئی۔ معاملات اندر نبی پاک دی سنت دیکھیا کر، طریقہ دیکھیا کر، تجارت اندر نبی پاک دی سنت تے طریقہ دیکھیا کر۔ ساڈے ملک دی اندر 90% تجارت نبی پاک دی سنت دی مخالفت۔ اور میرے پیارے بھائیو، میں تو انہوں نے فکر دینی چاہنا، صرف رفع الیدین سنت نہیں، بخشش واسطے صرف رفع الیدین والی سنت کافی نہیں، معاملات اندر بھی سنت ہے، تجارت اندر بھی سنت ہے۔ ہن مینوں ایمانداری دے نال دسو، ہاں آج جننے فراڈ ہو رہے ہیں، جننی جال سازی ہو رہی ہے، سارا پاکستان عاشق رسولہ نہ بھریا ہے، سارا پاکستان حب اہل بیت نہ بھریا ہے، تے ماشاءاللہ باہر نکل کے مسیتوں ویکھ لو، اللہ دی قسم ایک شے بھی خالص نہیں ملدی۔ ڈب کے مرن دا مقام، غصہ نہ کرنا، جے داڑھی والا ہے تو بھی فراڈ کر رہا ہے، نماز والا ہے تو بھی فراڈ کر رہا ہے، کوئی بے نماز ہے تو بھی فراڈ کر رہا ہے۔ انہوں کوئی حیا نہیں کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھے ہے، میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متھے دے ایک بدنما داغ بندا جا رہے ہیں، کل میں اپنے پیغمبر دا سامنا کیویں کراں گا؟ عبادت اندر بھی سنت، معاملات اندر بھی سنت، تجارت اندر بھی سنت، اور سیاست اندر بھی سنت۔ اگر اسی سیاست اندر نبی پاک دی سنت نو اختیار کیتا ہوندا، اے تواڈے ملک دی حالت نہ بندی، پاکستان لڑاکستان بن گیا، خانہ جنگی شروع۔ تانوں نہیں پتا نبی پاک نے فرمایا جڑا ووٹاں دا لالچی ہوئے انہوں ووٹ نہیں پانا؟ تانوں نہیں پتا نبی پاک نے فرمایا جڑا عہدہ منگی انہوں عہدہ نہیں دینا؟ عہدہ عیاشی نہیں، کونسلر، ناظم، ایم پی اے، ایم این اے، جرنل، کرنل اور وزیر بننا ایک کوئی اعزاز نہیں، بہت بڑی ذمہ داری ہے۔ رسول پاک علیہ السلام نے فرمایا جس بندے نو 10 بندیاں دی ذمہ داری مل گئی نا، او وزیر اعلیٰ صاحب، او وزیر اعظم صاحب، او کرنل جرنل صاحب، سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت کی ہے۔ ایک تے نبی پاک نے فرمایا جڑا عہدے دا لالچی ہوئے اس نو ووٹ نہ دیو، انہوں اپنے بڑا نہ بناؤ، انہوں اپنے دے مسلط نہ کرو۔ اور دوسرا نبی علیہ السلام نے فرمایا اگر کسی بندے نو 10 بندیاں دا بھی نگران بنایا گیا نا، 10 بندیاں دا، تے انہیں انہاں دے حق دا نہ کیتے، انہاں نے زیادتی کیتی ہوئی، فرمایا کل قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ دے دوویں بازو پیچھے بن کے الٹے منہ جہنم رسید کر دے۔ اور بھائی چیئرمین بننا، نمبردار بننا، کونسلر بننا، ذمہ داری لینا، یہ بہت بڑی ذمہ داری۔ نبی پاک نے فرمایا بچو ذمہ داری لین تو۔ اگر چاندے ہو اللہ تو انہوں فتنیاں تو پاک زندگی عطا کرے، روحانیت طمانینت عطا کرے،
اور ذکر فکر والی زندگی کرو اللہ پاک برکتاں عطا کردا جے اور داسیاں محرومیاں تو باہر کردا جے ہر کم اندر نبی پاک دی سنت دا خیال کرو تجارت اندر سیاست اندر معاملات اندر صحت اندر اگر تھی چاہتے ہو نا کہ اللہ بیماریاں تو بچائے نبی علیہ الصلوۃ والسلام دی ایک سنت تے عمل کر لو چلو دو سنتاں تے عمل کر لو رسول پاک علیہ السلام نے فرمایا جدوں گھر تے کھانا بناؤ نا ادوں شوربہ زیادہ بنا لیا کرو اے میں ممبر تے کھڑا اے قرآن میرے ہاتھ اندر ہے اج بھی اپنے گھراں چ رسول اللہ دی شوربے والی سنت زندہ کر دیو اللہ تبارک و تعالیٰ تانوں درجناں بیماریاں تو صرف شوربے دی برکت دے نال محفوظ فرما لین گے یہ امریکہ تو انہوں پہلے فاسٹ فوڈ کھواندا ہے پیزے کھواندا ہے برگر کھواندا ہے سینڈوچ کھواندا ہے پہلے تو انہوں فاسٹ فوڈ دے کے برباد کردا ہے بیمار کردا ہے پھر انگریزی میڈیسن دے کے تہاڈا علاج کردا ہے پہلے بیمار کرنے بھی تو انہوں لٹدا ہے پھر تو انہوں دوائیاں تے بھی لٹدا ہے اور تسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت نو اپنے گھر اندر زندہ نہیں کردے میرے پیغمبر نے فرمایا کھانا بناؤ شوربہ زیادہ بناؤ اور دوسرے نمبر تے نبی پاک نے فرمایا جیڑا بندہ اپنا کھانا گھٹ کر دے نا صرف اینا کہ کھاوے کہ دی کمر سدھی رہے ساڈے تے تھے تھک کے نہیں چھڑ دے رج کے نہیں چھڑ دے یب کے چھڑ دے احسن والی گل نہیں اینا چیزیں ہی تانوں برباد کیتا ہے سا اوکھا ہو گیا اٹھیا نہیں جاندا نہ کوئی پانی پین دی ترتیب ہے نہ کوئی لقمہ چبان دی ترتیب ہے اے رسول اللہ دا امتی ہے اور میرا قصور ہے میں ممبر تے شرمندہ کھلوتا ہوں کیونکہ میں تانوں صرف اینی گل دسی ہے کیونکہ میں مناظر اسلام ہوں میں اینی گل دسی ہے کہ رفع الدین سنت ہے بس اور میرے پیارے بھائی نبی پاک نے فرمایا صرف اینا کھا کہ تیری کمر سدھی رہے بلڈ پریشر شوگر کینسر سب خرابیاں دی بنیاد جے زیادہ کھانا میرے خطبہ جمعۃ المبارکہ نو اپنی زندگی چ لے کے روحانی طور تے ذکر فکر کریا کر عملی زندگی اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تے چلیا کر اللہ مرن تو پہلے تینوں اس زندگی اندر جنت دی خوشبو دی پہلی قسط عطا فرما دے گے اخلاق اندر نبی پاک دی سنت اختیار کر ایویں گلاں گلاں جے کسی نو ذلیل کر دینا مینوں دسو ہاں کس نبی دی سنت ہے تانو تشریح کرنا کہڑے نبی دی سنت ہے او غصہ نہ کریو یار ساڈا تے مزاج ہی بدل گیا ہے ہن اسی اپنے من پسند خطیب رکھے نے اید کو اے ٹون سننی ہے اید کو آ شعر سننے نے اید کو آ مضمون سننا ہے ایہو جیاں گلاں تے سانو ہضم ہی نہیں ہوندیاں فرمایا جو الی الذلۃ والصغار علی من خالف امری جڑا بندہ نبی پاک فرماندے نے اب معاملات اندر میری سنت نو چھوڑے گا ترجمہ سننا حدیث دا مسند احمد اندر جڑا بندہ صحت اندر میری سنت نو چھوڑے گا معاملات اندر میری سنت نو چھوڑے گا سیاست اندر میری سنت نو چھوڑے گا تجارت اندر میری سنت نو چھوڑے گا اخلاق اندر میری سنت نو چھوڑے گا اللہ پاک انہاں بندیاں تے ذلت تے رسوائی تے مصیبتاں دے ٹھپے مار دے گا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا آج دے خطبہ جمعۃ المبارکہ جو میرے بیٹو اگر اینی گالی سکھ کے لے جاؤ نا کہ صرف اچھی آمین کہنا سنت نہیں تھوڑا کھانا بھی سنت ہے اور معاملات اندر کھریاں ہونا بھی سنت ہے اور جے داڑھی سنت ہے تو تجارت دے معاملات اندر ٹھگی نہ کرنا چائنا دی چیز اوریجنل کہہ کے نہ بیچنا یہ بھی نبی پاک دی سنت ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دفعہ بازار چو گئے میرے حال بیکھے وہ ایک بندے نے نا بارش ہوئی سی تے دانا گلا سی لیکن انہوں نے گلے دانے ذرا چھپائے سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ خلق خدا انہوں دھوکھا دیندا ہے اللہ پاک انہوں میری امت چوں ہی کٹ دیندا ہے
فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ لو جی میں دعا کر رہا ہوں بدنام ان کا وہ سارے ساتھی ماشاءاللہ تا حد نگاہ بیٹھے ہو، اللہ ذکر فکر والی زندگی دے دے۔ سارے نہیں بولے، بچے خاموش رہو، سیانے بولو، اللہ پاک سانو ذکر والی زبان دے دے۔ یار گل سنو، ساری بربادی اے ذکر چ غفلت دی وجہ تو جے، اے ساری بربادی نوست رسول اللہ دی سنت دی مخالفت دی وجہ تو جے۔ اللہ پاک سانو نبی پاک دی سنت نال پیار کرن دی توفیق عطا فرما۔ میں انشاءاللہ آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر حفاظتی پیکج بیان کر رہے ہیں، اور جدنا اللہ تو انہوں دکھاں تو بچائے گا، محتاجی تو بچائے گا، معذوری تو بچائے گا، اللہ پاک پریشانیاں دا بوجھ ہلکا کرے گا۔ آئیے جڑا میں تیسرا عمل بیان کرنا چاہنا، فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاة طیبہ ولنجزینہم اجرہم بأحسن ما كانوا يعملون۔ اللہ فرماندے نے اے تو انہوں زبان ذکر آستے دیتی ہے، بڑا ذکر کریا کرو، میں حیات طیبہ عطا کر دیاں گا، تے نبی پاک دی سنت دے مطابق چلیا کرو، میں تو انہوں پاک زندگی عطا فرما دیاں گا۔ ان تیسری بات تے غور فرمانا، جیڑا بندہ یہ چاہتا ہے کہ اللہ پاک میں نو ازمیشاں تو بچائے، مصیبتاں تو جو بجائے، پریشانیاں تکلیفاں دا اللہ بوجھ ہلکا کرے، اور تیسرا کام میں فرمایا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ پاک فرماندے نے میں عام اعلان کر دیتا ہے، جے تسی میریاں نشکریاں کرو گے میں دکھاں تے مصیبتاں دی چکی اندر تو انہوں پی کے رکھ دیاں گا، تے جے تسی لمحہ لمحہ میرا شکر ادا کرو گے میں اپنی رحمتاں تے برکتاں تے دتیاں ہوئیاں نعمتاں دے اندر اضافے فرما دیاں گا۔ اور جوانا میرے الوے کیمرے نوں چھاڑ ادھر وے، اور نشکری نے ستیا ناس کیتا ہی، اور نشکری دی لعنت چو باہر آ، شکر گزار بندہ بن۔ اب میرے تو اڈے تے اللہ دا چھوٹا فضل ہے، کتھوں میں فیصلہ بادوں چلے ہیں، جمعہ پڑھان آیا، انشاءاللہ اپنے بچیاں سے رات واپس ٹر جاؤں گا، تسی میں کڈی دوروں خطبہ پڑھنا آئے ہو، بچیاں چ اٹھ کے آئے ہو، بچیاں چ ٹر گئے ہو۔ اوہ بچیاں چ اٹھ کے آنا تے بچیاں چ اٹھ کے ٹر جانا، یہ اللہ دا چھوٹا احسان ہے۔ اوہ لوگ جیلاں چ دھکے کھا رہے ہیں، اوہ لوگ عدالتاں چ دھکے کھا رہے ہیں۔ میں صبح فیصلہ بادوں نکلیاں تقریباً 10 بجے دے قریب، عدالتاں پریاں، عدالتاں سے دنیا رول گئی۔ اللہ نے تینوں معذوری تو بچایا، محتاجی تو بچایا، اللہ دا شکر ادا کر۔ رسول پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اس حال جو صبح کرے نا، وہ کول پیالہ پانی دا ہوئے، ادھر دیکھو پیالہ پانی دا ہوئے، تے وہ کو مسلح ہوئے، تے ایک دو لقمے کھان پین لی کو ہون، تے صحت وہ دی ٹھیک ہوئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے سمجھ لو اللہ پاک نے انہوں دنیا دے سارے خزانے عطا فرما دیتے۔ فرمایا جڑا بندہ شکر گزار ہے، اللہ پاک شکر گزاری دی برکت دے نال اپنے بندے نو ازمیشاں دے دکھاں تو بچاندا ہے، جے دکھاں دی چکی جے ڈگ بھی پوے تے اللہ باہر کر دیندا ہے۔ ایک گل دھیان نال سن لو، بے نماز بندہ ہزار وری بھی کہے نا اللہ کی حال پا جی، اللہ دا شکر، اللہ دا شکر، اوہ زبان نال لفظ شکر ادا کرنا شکر نہیں ہوندا۔ اے جا کے گھراں دی کاپیاں تے میرا جملہ لکھ لیو، بے نماز بندہ شکر گزار نہیں جے، مشرک بندہ شکر گزار نہیں جے، جیڑا قبراں تے سجدے کرے، بابیاں دے قدماں تے سجدے کرے، شرکیہ توحید پائے، چھلے کڑے تاکے پائے، اور جیڑا بندہ غیراں دی چوکھڑ دے جا کے گرے، اللہ دی قسم او شکر گزار نہیں جے۔ مشرک پرلے درجے دا رب دا نشکرا، بے نماز بندہ پرلے درجے دا رب دا نشکرا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم لمبی لمبی تہجد پڑھ دے سن تے غالباً ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اللہ دے نبی علیہ السلام تہاڈا گناہ بھی کوئی نہیں، تہاڈی غلطی بھی کوئی نہیں، تے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم جی
एडे एडे लम्मे रकू कर दे हो, कटन राता मुसल्ले ते खलोते पैर सुज जावन, खुदा खे न जाग इतना इबादत एहो जई होवे। इन्नी रात लम्मा क्याम। हुण वेखो माशाअल्लाह तुहाडे च कई 70 साल के बुजुर्ग भी बैठे ने, खुतबा खत्म हो चला है, तवज्जो करियो। 70 साल बाबा जी तुहाडी उम्र हो गई है, 60 साल हो गई, और भाओ इधर वेख तेरी उम्र 50 साल हो गई है, को तेरे को कोई अद्धे घंटे का एक भी सजदा है जिहड़ा अल्लाह दी बारगाह च पेश कर सके? टकरा मार के उम्र गुजार दी हो। कोई 35 साल का नौजवान मेरे मजमे चो उठे और कहे कि शेख साहब मैं रात की तरीकी अंदर अपने अल्लाह के सामने 35 मिनट का सजदा करना, 40 मिनट का सजदा करना। जिंदगी जिन्नी नौसत है अल्लाह की कसमें है ही, नमाजा जदों दियां टकरा बन गई ने ना, अल्लाह ने जिंदगी का नूर ही खत्म कर दिता है। वरना तन्हाई च बंदा लम्मे सजदे करने वाला होवे, अल्लाह अपने बंदे की जिंदगी की मट्टी भी सोना बना देता है। और बच्चियों जुमा पढ़ाना कोई कमाल नहीं, और जुमा सुनना कोई कमाल नहीं। मैं तुहाडे सामने पूरी जिंदगी का सिलेबस रख दिता है, निसाब रख दिता है, खुद भी ये अमल कर, अपनी नस्ल नूं भी ये चला, जिक्र वाली जिंदगी गुजार। बोल बोलन तो पहले हद्दा के रात नूं लेटन लगा भी रसूलुल्लाह दी सुन्नत के मुताबिक लेट। हर मामले अंदर नबी पाक दी सुन्नत ते शुक्र गुजारी दी कैफियत अंदर रह। अल्लाह पाक दा कुरान पाक वक्त मेरा साथ नहीं दे रहा, वरना अल्लाह पाक ने ना एक बस्ती सी, ओदे खब्बे भी 2 बाग सन, ओदे सज्जे भी 2 बाग सन, ते तरोताजा फल अल्लाह देंदा सी। अल्लाह पाक दा कुरान कह रहा जदों उन्होंने साडे हुक्मां दा हया ना कीता, अपनी मनमानी शुरू कर दी, बेदीन बन गए, साडे नाफरमान बन गए। फरमाया जिथे मिठे फल लगते सन असी कंडे ला दिते, और अल्लाह तबारक व तआला फरमाते ने असी उस बस्ती नूं बर्बाद कर दिता। अगे अल्लाह पाक फरमाते ने हल नुजाजी इल्लल कफूर, क़यामत तक जेड़ा बंदा भी नशुक्री करेगा असी ओदी खुशहाली खत्म करके उन्होंने इबरत दा निशान बना देंगे। यार साडे मुल्क च केड़ी नेमत नहीं, केड़ी नेमत साडे मुल्क अंदर नहीं। आ वेख लो शिरक दे अड्डे इत्थे, बिदत दे अड्डे इत्थे, इधर वेखो जादू दे अड्डे इत्थे, हर शै च मिलावट इत्थे। होर दसो नशुक्री नूं सिंग लगे हुंदे ने। ये तो साडे बुजुर्गां ने मेहनत करके खून दे के अल्लाह पाक दी रहमत वतन साडे लिए बने, वरना पौनी सदी के अंदर असी जो मुल्क दा हुलिया बिगाड़ दिता है। अल्लाह की इज्जत की कसम जे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी दुआ ना हुंदी कि अल्लाह पाक मेरी उम्मत नूं खत्म ना करी, कोई ऐसा गुनाह नहीं जेड़ियां पहलियां उम्मतां करदियां रहियां होण ते साडे अंदर ना आया होवे। और जिस घर के अंदर शुक्रगुजार बीवी होवे ना, अल्लाह जानता जी अल्लाह उस घर नूं भी बहार बना देता है। और बुखारी शरीफ च वाकया होंदा ना, हजरत इस्माइल की पहली औरत ने शुक्री, हजरत इब्राहिम ने फरमाया फारक कर दे, ये नौसत कर दी, ओही दहलीज है, ओही हजरत इस्माइल का घर है। शुक्रगुजार बीवी आ गई है, अल्लाह पाक ने रिज़्क दी भी फरावानी कर दी है, तो अल्लाह ने बरकतां नाल भी माला माल फरमा दिता है। नशुक्री औरत घर दी नहूसत, खामद लई नहूसत, बच्चियां लई नहूसत। अगर किसी मुसलमान बेटी बहन मां तक मेरा पैगाम जाए, मैं रब दा वास्ता दे के कहना मुअज़्ज़ज़ खवातीन दी खिदमत गुजारिश करांगा, ओए घर दी बरकत दा तुहाडी शुक्रगुजारी ते बड़ा इन्हिसार है। फ्रिजां भरियां, हर नेमत मौजूद है, लेकिन फिर भी जुबान शिकवे करदी नहीं थकदी। लो जी मैं दुआ करना मोहब्बत नाल, मैंने कहना अल्लाह पाक सानू शुक्रगुजार बना दे। और शुक्रगुजार वो बंदा होता है जिहदे दिल च अल्लाह दा कोई गिला ना होवे, कोई शिकवा ना होवे। अल्लाह ने 5 साल पुत नहीं दिता, 10 साल पुत नहीं दिता, कर्जा नहीं अल्लाह ने उतारिया। अच्छा इसदा मतलब है रब ने गद्दारी शुरू कर दे, नमाज़ां नहीं छड़ दे ते मुशरिक बन जा। आखिरी गल सुन लो, 100 गज रस्सा ते सिरे ते गंढ। मैं अज दे खुतबा जुमातुल मुबारक अंदर जो हालात देख रहे हैं ना मुल्क पाकिस्तान दे इज्तिमाई इनफिरादी, मैं चाहना यह खुतबा हर मस्जिद अंदर बयान होना चाहिए।
हिफाजती पैकेज इस फितने दे दौर अंदर जे अजमैशां तो बचना चाहते हो, दुखों तो बचना चाहते हो, जिक्र वाली जिंदगी बनाओ। हर अमल नबी पाक दी सुन्नत के मुताबिक कर और शुक्रगुजारी करया कर। लम्मे लम्मे सजदियां दा नाम शुक्र है। तेरा अंदर भरिया होवे, तेरे अंदरों आवाज पता की आवे, जुमला पसंद आए तो ईमान ताज़ा करी, तेरे अंदरों आवाज आवे, या अल्लाह मैं तो पट्ठियां दे काबिल भी नहीं सा, तो मैनू तो तू इन्नियां नेमतां देतियां ने, इन्नियां नेमतां दित्तियां ने। अल्लाह तू पूरी दुनिया ते इहो जिहियां नेमतां किसी नूं दित्तियां ही नहीं। रचिया रिया कर अपने रब ते, हर वेले ललचाई नजर, हर वेले गंदी मक्खी दी तरह गंद ते ही बहना। अल्हम्दुलिल्लाह पढ़, अल्लाह दियां तारीफां कर, लम्मे सजदे कर। ते आखिरी गल सुनियो, जे चाहते हो ना अल्लाह तुहानू मुबारक जिंदगियां दवे। यार मैं जी चौथी गल कर लगा, मैं किवें तुहाडे दिल च उतारा। मेरे को खिताबत नहीं, अल्लाह की कसम मेरे को अंदाज नहीं, को मेरा वस चले मैं घोल के तुहाडे अंदर चौथी गल पा दियां। जे एक्सीडेंट तो बचना चाहते हो, जे मूसी अमराज तो बचना चाहते हो, जे घरेलू खानदानी तंजीमी झगड़ियां तो बचना चाहते हो, चौथा अमल जिक्र न छड्डियो, सुन्नत के मुताबिक कदम उठायो, शुक्र की कैफियत रहा जे। ते चौथी गल, तेरी नस्ल चों भी रिजक नहीं मुकेगा, ते कोई अजमैश इंशाअल्लाह तेरा बुआ नहीं टपेगी। जे आ गई तो अल्लाह दूर करेगा। चौथी गल पता केड़ी है? रोजाना बिला नागा रिज़्क़े हलाल चों सदका करया कर। अल्लाह मुसीबतां दे बूहे बंद करके तेरे मन दियां सारियां मुरादां पूरियां फरमा देंगे। रोजाना सदका कर। ये भी मेरा कसूर है, मेरा कसूर है, क्योंकि मैं मिंबर ते चढ़ के जो भी सदके की गल की है ना, मैं मिल लानरां नूं मुखातब किया है, मैं करोड़ा पतियां नूं मुखातब किया है। मैं दसिया कि सदका देना सिर्फ ओदा काम है जिहड़ा फैक्ट्री का मालक है। नहीं बेटा, तू 10,000 महीने का लेना है, उस चों भी सदका करया कर डेली। भावें 10 रुपये कर, भावें 20 रुपये कर। और बीमारां दी बीमारी वध के ही सदका नहीं करते, दुखियां दे दुख वध के सदका नहीं करते। बखील बंदा अल्लाह के उत्ते अपनी हर लानत मार देंदा है। जे चाहते हो अल्लाह तुहानू अज़मैशां तो बचाए, दुखों तो बचाए, रोजाना सदका खैरात करो। ए कुरान पाक दे तीसरे पारे च अल्लाह फरमांदे ने, मसलुल लज़ीना युनफ़िक़ूना अमवालहुम फ़ी सबीलिल्लाह कमसलि हब्बा अंबतत सबअ सनाबिला फ़ी कुल्लि सुंबुलतिन मिअतु हब्बा वल्लाहु युज़ाइफ़ु लिमन यशा वल्लाहु वासिउन अलीम। फरमाया जेड़ा बंदा सदका करता है ना रोजाना, वो इंजी समझे कि किसान ने एक दाना दबिया सी, 7 बाड़ियां, हर बाड़ी च 100 दाने, उन्हें एक दाना जमीन च पाया, असी कम अज कम 700 दाने वापस कर दिते। जेड़ा साडे रस्ते च देंदा रहिंदा है, असी ओदे हर पासे बरकतां ते बहारां दे छट्टे ही मार देंदे। और तैनू जिमीदार अजे भी गल नहीं समझ आई? मेरा शर्म दे नाल सिर झुकदा है कि मदर इकबाल साहब तेरे को तेरी जगह ते जाके उशर लैन जान। मैं हैरान हो गया, बच्चियां ने मैनू हदीस सुनाई है, मैं बड़े बड़े मदारस अंदर जाना, बल्कि मेरी शर्त ही होंदी है कि मैं जुमा उत्थे पढ़ाना जिथे मदरसा हो। मैं हैरान हो गया, बच्चियां ने जबत दे नाल, मंजिल दे नाल, सिफात और मखारिज दी अदायगी दे नाल मैनू हदीसां अरबी दियां हिंज पढ़ के अंदर सुनाइयां ने जिवें बड़े बड़े मुहद्दिस ने। ते इन्हां बच्चियां नूं इन्हां सिट्टियां दी खातर तरसांदे जे, उशर दी खातर। क्या हैसियत है उशर दी? इन्हां बच्चियां नूं तुसीं सोनिया दे चमचियां अंदर भी खिलाओ, इन्हां दी इज्जत दा हक अदा नहीं कर सकते। और मेरे नजदीक ए कुरान मेरे हाथ अंदर जे, हस्पताल बनाओ अजर मिलेगा, डिस्पेंसरी बनाओ अजर मिलेगा, किसी बेवा ते खर्च करो अजर मिलेगा, लेकिन सब नालों ज्यादा अजर दे दीन दे मुजाहदां दे खर्च करया कर। ओए तू वजीरे सेहत की इज्जत क्यों करना है? वजीरे आला की इज्जत क्यों करना है? वजीरे मुआसलात की इज्जत क्यों करना है? जुमला पसंद आए तो ईमान ताज़ा करी। अच्छा ए वजीरे सेहत है, ए वजीरे आला पंजाब है, ए वजीरे मुआसलात है, ते आ ते वजीरे कुरान बैठे ने। और तेरी यहूदियां वाली सोच किदन तो हो गई है? जे मैं तेरे अपने बच्चे पालना तेरे ते फर्ज है,
ٹائم پوری دنیا دی یہودیت پوری دنیا دے ملحد جویں مدرسیاں دے خلاف ہو چکے نے انہاں دین دے درویشاں دے خلاف ہو چکے نے میرا فتویٰ جویں گھراں چ اپنے بچے پالنا تہاڈے تے فرض ہے اسی طرح انہاں بچیاں نو پالنا انہاں نو محبت دینا تہاڈے تے فرض ہے وہ تہاڈے جسمانی بیٹے نے اے تہاڈے روحانی بیٹے نے تے اسلام دے بیٹے نے اے وزیر حدیث نے کل دے امام نے کل دے شیخ الحدیث نے تو میرے پیارے بھائیو روزانہ گھروں نکلن لگے 5 روپیے 10 روپیے جاب تے جان لگے آن لگے روزانہ 20-25 روپے دا چھٹا پا دیا کر کھبے سجے یا ہفتے بعد 2 ہفتے بعد انہاں درویشاں نو کدی بریانی کھلاتی کدی گوشت کھلاتا جو اللہ نے توفیق دیتی خرچ کر دیا کر اللہ تبارک و تعالیٰ تیری نسل چوں بھی غربت چک لے گا تے اللہ تینوں حادثیاں تے بیماریاں تو پاک زندگی عطا فرما دے گا امام حاکم رحمت اللہ علیہ نا ادھر ویکھو انہاں دے نا پھوڑے نکل آئے چہرے تے آخری گل انہاں دے ایک بڑے بڑے استاد سن وہ جمعہ پڑھن گیا کہ استاد جی میری دعا کریو انہاں دعا کیتی اتے ایک عورت نماز پڑھن آئی سی یا سائڈ تے عورتاں دی جگہ تے بیٹھی سی انہیں آکھیا امام حاکم بیمار ہو گئے نے ادھر ویکھو انہیں رات تہجد والے اٹھی تے انہیں دعا کیتی یا اللہ تیرے نبی دی حدیث دا خادم ہے اللہ اپنی رحمت نہ صحت یا فرما دے اور دعا کر کے حاجی صاحب سو گئی تے خواب چوں نے ویکھیا او دی رہنمائی کیتی گئی کہ امام حاکم نو پیغام پہنچاؤ کہ کسی جگہ تے پانی دا کنواں لوا دوے اسی خیر و برکت پا دیاں گے انہاں پیغام کر لیا امام صاحب نے صدقے دے طور تے پانی دا کنواں کھدوایا یا پانی دا اہتمام کیتا جیڑی بیماری کئی سالاں جو ٹھیک نہیں ہوئی اللہ پاک نے لمحے اندر ٹھیک فرما دیتے میرے نظران دے سامنے درجنوں واقعات نے درجنوں واقعات لیکن چونکہ وقت بہت زیادہ ہو گیا میں معذرت چاہنا میں اللہ دی توفیق نہ تواڈے سامنے کنیاں گلاں بیان کیتیاں میں 8 بھی کر سکدا سا میں بھی کر سکدا سا جے اپنی زندگی سونی بنانی چاہندے ہو برداشت پیدا کرو گل گل تے پھڑکن والا بندہ تے غصہ وکھان والا تے متھے تے وٹ پان والا بندہ اپنے پیراں تے آپ کواڑی ماردا ہے غصے جانا کوئی عقل مندی نہیں بے وقوفی دی انتہا جے میں بھی بیان کر سکدا سا لیکن میں 4 چیزاں بیسیکل بنیاد تواڈے سامنے رکھیاں نے چل دے پھر دے بندے ذکر کر دے رہا کرو اور ہر عمل نبی دی سنت دے مطابق کرنا ہے صرف نماز نہیں اور دوسری گل کیڑی کیفیت رہنا ہے تیسری گل شکر دی کیفیت ماشاءاللہ الحمدللہ او میرے تے رب دے بڑے فضل او میں رب تے بڑا راضی مایوس نہیں ہونا جے پوت نہیں ملیا صحت نہیں ملی پیسہ نہیں ملیا دنیا دی کی حیثیت ہے اور آخری گل روزانہ جنی اللہ نے توفیق دیتی ہے رب دے رستے چ خرچ کر دے روے آجے اور اینا مدرسیاں نو کانڈ نہ کرے آجے میں تو انو اینی گالی کہنا آیا میں تے قاری صاحب نو ویکھیا بھی پہلی دفعہ ہے اے میرے دل دی خواہش جے جننے آئے جے نا اس مدرسے نو اپنا کار سمجھو اللہ تو آڑی کانڈ نہیں لگن دے گا جو کچھ لکھے ہے بیچے نصیب ساڑے اوہی توں لینا اوہی میں لینا پاؤ تیریاں میریاں آکڑا کس کارے تم ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا صدہ آیا تے بکڑا مار ٹرنا نہ کچھ توں لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی توں سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ توں رہنا یار وقت گزر جانا ہے اینا شیرانہ پیار کر کے جایا جے کدی تو انو انشاءاللہ میری گھر یاد آئے گی ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہ جتیاں بازیاں بھی ہاریاں نے بچیاں دا کو چھوٹا جا پروگرام ہوئے گا کالے نہ پیا کرو پریشان نہ ہویا کرو جنی دیر بیٹھو گے اللہ انشاءاللہ برکت عطا کرے گا ایک باری سارے میرے سینے ٹھنڈ پا دیو اللہ سانو ذکر والی زندگی عطا فرما بیٹا تسی خاموش رہو سیانے نو بولن دیو اللہ سانو ذکر والی زندگی عطا فرما گل سنو یار کھانا تے ہوندہ ہے سونا تے ہوندہ ہے چلنا تے ہوندہ ہے یا اللہ ہر کام سونے دی سنت دے مطابق کرن دی توفیق عطا فرما اوہ گولی اندر بھی شفا ہے لیکن نبی دی سنت اندر 1000 دفعہ شفا ہے اللہ نبی دی سنت دے مطابق عمل دی توفیق عطا فرما تے مالک آئے میں اسی ماڑیاں گلاں تے گلے شکوے کر دے رہنے ہیں پاجی لکھاں چو نہیں کروڑاں تو بہتر ہے یار
اور کسے مزور نو پوچھ اور کسے نبینے نو پوچھ حاجی صاحب 6 مہینے تو باپ ہسپتال جا دے پورا ٹبر تکے کھا رہے ہسپتالہ دے 70% ڈاکٹر ڈاکو بنے نے شکر کر تیرے بچے کارچ نے تم کارچ الحمدللہ نہ کریا کرنے شکری تے چوتھی گالے وے اللہ سانو روزانہ اپنی راج صدقہ کرن دی توفیق عطا فرما میں الحمدللہ 15-20 کتاباں دا خلاصہ تو آڑے سامنے کیتا ہے